صلو علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا امام الانبیاء والمرسلین لی خمسۃ اطفی بہا حر الوباء الخاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ۔ رب العزت جل جلالہ دی حمد و ثنا اور نبی محترم نور مجسم شفیع معظم حامی بے کساں غم گسار زمان دستگیر جہاں والی کون مقام حبیب کبریاء بے کساں دے کس بے بساں دے بس بے سہاریاں دے سہارا بے چاریاں دے چارا حبیب کبریاء احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس و مطہر دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو لائق صد عزت و تکریم آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت رہنمائی طریقت حضرت پیر سید کوثر شاہ صاحب دامت برکاتہم العالیہ پیر طریقت رہبر شریعت حضرت پیر سید ظہیر الدین بابر شاہ صاحب دام ذلہ اور قبلہ قاری صاحب آج دی بزم محترم حاجی محمد الیاس صاحب دی اہلیہ جو اس دنیا تو انتقال کر گئیاں اور میرے بہت ہی پیارے بھائی ملک چاند صاحب انہاں دی تائی جان انہاں دے اصال ثواب واسطے میں اور تسی جمع ہوئے دعا ہے رب ذوالجلال میرا تواڈا ایتھے بیٹھنا آنا جانا سننا سنانا اپنی بارگاہ وچ قبول فرمائے جو کچھ بھی میں بیان کراں اللہ قرآن و حدیث دی روشنی اندر حق گوئی دی توفیق عطا فرمائے سن سنا کے رب تعالیٰ مینوں اور توانوں عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے بڑی جلدی دے نال اپنی گفتگو دا آغاز کراں گا اور اختتام وال لے کے جاواں گا بڑی محبت نال بڑی توجہ انہماک نال میری گفتگو نو سماعت فرمانا قرآن سن کے حدیث سن کے اگر دل نو سکون آئے تے پھر سبحان اللہ ضرور آکھنا عزیزان گرامی قرآن مجید برہان رشید دے 15ویں سپارے تو بڑی مشہور و معروف آیے مقدسہ دا کچھ حصہ میں تلاوت کیتا ہے رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ فرمایا اے لوگو تواڈے رب نے ایک فیصلہ کیتا ہے یہ فیصلہ کسے عدالت دے جج دا فیصلہ نہیں ہائی کورٹ سپریم کورٹ دے جج دا فیصلہ نہیں یہ فیصلہ اس رب دا ہے جڑا خالق کائنات ہے مالک کائنات ہے رازق کائنات ہے حی و قیوم ہے علی کل شیء قدیر ہے وَقَضَىٰ رَبُّكَ اس رب نے فیصلہ کیتا ہے تواڈے رب دا یہ فیصلہ ہے اللہ فیصلہ کیے فرمایا اللہ تعبدو الا ایہ اے لوگو اے دنیا والیو تواڈے رب نے فیصلہ کیتا ہے کہ اے میرے بندیو عبادت جدوں بھی کرنی ہے اور کسے دی عبادت نہیں کرنی جدوں بھی عبادت کرنی ہے صرف اور صرف میں وحدہ لا شریک رب دی عبادت کرنی ہے میں عبادت جدوں بھی کرنی ہے میں خدا دی کرنی ہے میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی کسے نو سجدہ نہیں کرنا فرمایا میں وحدہ لا شریک ہاں عبادت دے لائق میری ذات ہے
اللہ فرمایا سجدے دے لائق میری ذات ہے، میرے تو علاوہ کسے دی عبادت جائز نہیں ہے، اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز۔ اگر بولو گے تے عقیدہ واضح ہو جائے گا اور یاد ہو جائے گا، ساڈا عقیدہ ہے اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز، اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز نہیں ہے، چاہے وہ پیر ہوئے، فقیر ہوئے، ولی ہوئے، غوث ہوئے، کتب ہوئے، ابدال ہوئے، تابعی ہوئے، صحابی ہوئے، نبی ہوئے، رسول ہوئے، چاہے سید الانبیاء بھی ہوئے، میرے تیرے نبی دی ذات بھی ہوئے، کسے نو سجدہ کرنا جائز نہیں ہے۔ اگر اس دنیا تے اس کائنات اندر کسے نو سجدہ جائز ہے، میرے تے تیرے رب دی ذات نو سجدہ کرنا جائز۔ اس تو علاوہ اگر کوئی کسے دے اگے جا کے سر جھکائے، وہ دی اپنی جہالت ہے۔ کوئی کسے قبر تے سجدہ کرے، وہ دی اپنی کم علمی تے جہالت ہے۔ اہل سنت دا عقیدہ ہے سجدہ کسے اور نو جائز نہیں، اگر سجدہ جائز ہے تے اللہ دی ذات نو جائز ہے۔ فرمایا عبادت میری کرو، سجدہ مینوں کرو۔ فرمایا نال ہی دوسرا فیصلہ سنو، یا اللہ او کیے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ فرمایا لوگو تواڈے رب دا فیصلہ ہے عبادت میری کرو اور میری عبادت دے نال نال اپنے والدین دے نال حسن سلوک بھی کریا کرو، والدین دا ادب کرو، احترام کرو، والدین دی عزت کرو۔ سادات تشریف فرمانے انہاں دے قدماں نو ہاتھ لا کے میں جملہ بولاں گا۔ رب تعالیٰ نے سانو نماز دا حکم دیتا، اقیم الصلاۃ، اللہ فرمائے نماز قائم کرو، نماز ادا کرو۔ رب نے سانو نماز دا حکم دیتا، لیکن پورا قرآن پڑھو، اللہ نے حکم نماز دا دیتا ہے، لیکن طریقہ نہیں دسیا کہ کنی پڑھنی ہے، کدوں پڑھنی ہے، کمیں پڑھنی ہے۔ رب نے حکم دیتا، طریقہ نہیں دسیا۔ حکم رب نے دیتا، طریقہ میرے تے تیرے نبی نے دسیا۔ زکات، روزہ، حج دا حکم تمام ارکان دا رب نے دیتا، طریقہ میرے تیرے نبی دسیا۔ لیکن جدو ماں تے باپ دے ادب دی گل آئی، احترام دی گل آئی، عزت دی گل آئی، رب نے فرمایا کائنات والیو سارے ارکان دا حکم میں دیتا ہے، طریقہ میرے یار دسیا ہے۔ ماں تے باپ دے ادب دی گل ہے، فرمایا انہاں دے ادب دا حکم بھی میں دے رہا تے ادب کرنا کیویں میں، طریقہ بھی میں رب آپ تانوں دساں گا۔ پھر رب نے طریقہ دسیا، رب نے انہاں دے ادب دا طریقہ دسیا کہ انہاں دا ادب کیویں کرنا ہے۔ اگر تسی سبحان اللہ آکھو تو میں قرآن پڑھا، اور اونچا آکھو سبحان اللہ۔ میں ایک گل واضح کراں کہ اسالے ثواب دی محفل ہے تے اسالے ثواب دی محفل دا بالکل مقصد نہیں ہوندا کہ چپ کر کے آئے گھر والے نو منہ وکھایا، چپ کر کے بیٹھے تے ٹر گئے، بالکل مقصد نہیں۔ اسالے ثواب دی محفل دا مقصد ہے اسی کچھ نہ کچھ گھروں پڑھ کے لے کے آئیے، رستے جو کوئی اراد و وظائف، کوئی قرآن دی سورت، کوئی سبحان اللہ، کوئی ماشاءاللہ، کوئی درود پاک پڑھ کے لے کے آئیے۔ لیکن اگر پڑھ کے نہیں لے کے آئے تو کم از کم اتھے بہ کے سبحان اللہ ماشاءاللہ آکھیے۔ سبحان اللہ دا مطلب ہے اللہ پاک ہے، اسی رب دی پاکی بیان کران گے جس مرحومہ واسطے میں تے تو بیٹھے ہاں، اللہ اپنی پاکی بیان کرن دا صدقہ مرحومہ نو گناہاں تو پاک فرما دے گا۔ اس واسطے اونچا بولو سبحان اللہ۔ خالق کائنات نے ماں تے باپ دے ادب دا حکم دیتا ہے، رب کائنات نے فرمایا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔
خالق کائنات نے فرمایا اے دنیا والیو جدوں تیری ماں بوڑھی ہو جائے تیرا باپ بوڑھا ہو جائے تیری ماں دے بال سفید ہو جان تیرے باپ دی داڑھی سفید ہو جائے جدوں بوڑھے ہو جان بڑھاپے بھی چلے جان ضعیف ہو جان اپنی ماں نو بلانا ہووے اپنے باپ نال گل کرنی ہووے رب کائنات نے فرمایا اچھی آواز نال نہیں بولنا انہاں دے نال سختی نال گل نہیں کرنی انہاں نو جھڑکا نہیں دینیاں بلکہ رب نے فرمایا فلا تقل لهما اف انہاں نو اف تک بھی نہیں کہنا کائنات والیو منو دس کے جایا جے جدوں ماں تے باپ نو اف کہنا جائز نہیں پھر گالاں کڈنا کیویں جائز ہو سکدا ہے جدوں اف کہنا جائز نہیں پھر جھڑکنا کیویں جائز ہو سکدا ہے جدوں اف کہنا جائز نہیں پھر سختی نال بولنا کیویں جائز ہو سکدا ہے اللہ فرمایا انہاں نو اف بھی نہیں کہنا اے میرے اللہ اے میرے پروردگار جدوں میں اپنی ماں نال گل کرنی ہووے اپنے باپ نو بلانا ہووے اللہ پھر کیویں بلاواں کس انداز نال گل کراں رب فرمایا طریقہ میں دسنا اللہ کی طریقہ ہے رب فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کائنات والیو اے لوگو جدو ماں نال گل کرنی ہووے جدو باپ نو بلانا ہووے سختی نال نہیں بولنا جھڑکا نہیں دینیاں اچھی آواز نال نہیں بولنا بے ادبی دے نال بدتمیزی دے نال نہیں بلانا اللہ کیویں بلانا ہے فرمایا ہاتھ جوڑ کے گردن نیوی کر کے نظراں جھکا کے بڑی عزت دے نال ادب دا لباس پا کے عزت دا لباس پا کے احترام دے نال عزت دے نال بڑے پیار دے نال انہاں نال گل کری اللہ پھر کی ہوے گا رب نے فرمایا میں رب ہو کے خالق ہو کے مالک ہو کے رازق ہو کے حی و قیوم ہو کے اللہ کلی شیء قدیر ہو کے میں رب ہو کے اعلان کرنا ماں میں وعدہ کرنا ماں اگر تیری ماں تے باپ تیرے تے راضی ہو گے میں عرشاں والا رب بھی راضی ہو جاواں گا میں راضی ہوواں گا میرا یار مصطفیٰ بھی راضی ہوئے گا اے میں نہیں آندا میں تینوں نبی پاک دا سونا سونا فرمان پڑھ کے سناواں جامع ترمذی تو حدیث پڑھنا چاہلا مستدرک الصحیحین تو پڑھنا چاہلا مشکات المصابیح تو پڑھنا چاہلا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد او کما قال علیہ السلام سبحان اللہ اچھا آنکھو میں کوئی نوائے وقت تو قصہ پڑھ کے نہیں سنایا میں جامع ترمذی اور مستدرک دی حدیث سنائی ہے اور او لفظ پڑھے نے جڑے میرے نبی دی زبان چو نکلے نے حدیث نال پیار کرن والا بولے سبحان اللہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ اس حدیث دے راوی نے فرمایا نبی دے صحابہ بیٹھے ہوئے نے میرے نبی اپنے صحابہ دے درمیان تشریف فرمانے اور صحابہ دے درمیان میرا نبی بیٹھا ہویا اینا سونا پیا لگدا ہے جمیں چودھویں رات دا چن تاریاں وچ سونا لگدا ہے میرے کریم نبی دے غلاموں اچانک میرے آقا
میٹھے میٹھے لب کھولے سونے سونے بول بولے میرے نبی نے فرمایا اے صحابہ جی کملی والیا حکم ہووے میرے نبی فرمایا صحابہ اگر اس دنیا تے اس کائنات اندر کسے چل دے پھر دے بندے نو ویکھنا ہووے ادا خدا راضی ہے یا ناراض سونے کمیں پتا چلے گا بندے دا خدا راضی ہے یا ناراض میرے نبی دا کلمہ پڑھن والیو حدیث بڑی توجہ دے نال سن لا دلاں دیاں تختیاں تے میرے نبی دا فرمان لکھ کے لے جانا عمل کرن دی کوشش کرنا میرے آقا دے غلاموں او دے پیسے تو پتہ نہیں چلے گا او دی جائیداد تو پتہ نہیں چلے گا او دے مال تو پتہ نہیں چلے گا او دے کاروبار تو پتہ نہیں چلے گا او دی کوٹھی بنگلے تو پتہ نہیں چلے گا او دی وڈی گڈی تو پتہ نہیں چلے گا او دی تعلیم تو نوکری تو پتہ نہیں چلے گا اس بندے دا خدا راضی ہے یا ناراض سونیا پھر کمیں پتہ چلے گا اس بندے دا خدا راضی ہے یا ناراض میرے نبی فرمایا اے صحابہ اگر دیکھنا ہووے ادا رب راضی ہے یا ناراض اور کچھ نہ ویکھیا جے سدھی او دے گھر جا کے او دے بڈھے باپ والوں ویکھیا جے اگر بندے دا باپ راضی ہے سمجھ لینا عرشاں والا رب راضی ہے اگر بندے دا باپ ناراض ہے او دا ربی او دے تے ناراض ہے اج ایک کہن والیا ماں دے قدمہ تھلے جنت بالکل ٹھیک ہے ماں دے قدمہ تھلے جنت لیکن باپ جنت دا درمیانہ دروازہ ہے لاکھ ماں دے پیر تو کے پی لے اگر باپ ناراض ہویا اگر تو باپ دا نافرمان ہویا کدے بھی جنت نہیں جا سکے گا جنت تو دور جائے گا جدو ماں دے قدم بھی چومے گا باپ دی پیشانی بھی چومے گا جنت ادو جائے گا جدو تیری ماں بھی تیرے تے راضی ہوے گی تیرا ابا بھی تیرے تے راضی ہوے گا اج ماں نو تے ساریاں گلاں دسیں باپ نو گل کوئی نہ دسیں باپ نو صرف حویلی یا ڈیرے تے سبان واسطے رکھیا ہووے میرے نبی دا کلمہ پڑھن والیو آ سن ذرا میرے نبی نے فرمایا جدا باپ راضی ہے او دا رب راضی ہے جدا باپ ناراض ہے او دا رب ناراض ہے حدیث دے ضمن اندر منبر رسول تے بیٹھ کے صدات دے پیر چم کے جملہ پیا بولنا ماں لوگوں بندہ پاویں جڈا مرضی امیر بن جائے اگر دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے اگر کسی خطیب دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے نعت خان دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے کسی قاری دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے کسی حافظ دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے لیکن لوگوں بندہ پاویں ماڑا ہووے ٹوپی پاویں نہ پائی ہووے پگڑی پاویں نہ پائی ہووے لباس میلا پایا ہووے بندہ ماڑا ہووے اگر او دا باپ راضی ہے او دا رب بھی او دے تے راضی ہے اسے واسطے میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے قلم اٹھایا میاں صاحب فرما دینے وارو واری او ہر ایک جانا تے قبر سب دا ٹھکانا او ماں پیو نو تسی راضی کر لو ماں پیو نو تسی راضی کر لو یارو جس نے
جنت جانا میرے نبی دی دوسری حدیث سن لا میرے نبی دے ایک صحابی یمن دے رہن والے نے ہجرت دا ارادہ لے کے یمن وچوں نکلے نے کئی دناں دا کئی مہینیاں دا سفر کر کے مدینہ طیبہ آ گئے نے میرے آقا دی بارگاہ جی آئے عرضی دی سونیا میں یمن دا رہن والا وا ہجرت دا ارادہ لے کے آیا سونیا ہجرت کر کے یمن چھڑ کے تیرے مدینے آ گیا وا میرے آقا نے اے نہیں فرمایا غلامہ چنگا کیتا ہی چل ایتھے ہی رہ جا بلکہ میرے نبی نے فرمایا اے غلامہ اے میرے صحابی یمن وچوں آیا ہے آقا یمن وچوں آیا فرمایا تیرے گھر کوئی تیرا رشتہ دار ہے تیری ماں ہووے تیرا باپ ہووے تیری بیوی ہووے تیرے بچے ہووے بچے کنوں چھڑ کے آیا ہے ہرگی دی سونیا ماں نو بھی چھڑ کے آیا ماں بڑھے باپ نو بھی چھڑ کے آیا وا میری ماں بھی بڑھی ہے میرا باپ بھی ضعیف ہے دونوں نو چھڑ کے آیا میرے نبی نے ارشاد فرمایا میرے آقا فرمایا اے غلامہ ہجرت ارادہ لے کے آیا آقا ہاں ہاں ہجرت دا ارادہ لے کے آیا میرے نبی فرمایا جا ایسے ویلے اینا پیرا دئی واپس یمن چلا جا آقا کی کرا فرمایا یمن جا کے اپنے گھر جا کے اپنے بڑھے ماں باپ دی خدمت کر لے اگر ماں تے باپ راضی ہوگے تیرا نبی گارنٹی دیندا ہے تیری ماں تے باپ راضی ہوگے اللہ گھر بیٹھے تینوں ہجرت دا ثواب دے دے گا اے شان ماں دی ایش مقام باپ دا اگر ماں دے باپ راضی ہو گئے تو میرے نبی دے غلامہ تیرا ہر عمل قبول ہے لیکن اگر ماں دے باپ ناراض ہوئے جنیاں مرضی نمازاں پڑھ لے جننے مرضی عمرے کر لے جننے مرضی حج کر لے میں شریعت دی روح نال حدیث رسول دی روح نال جملہ پیا بولنا تیرے عمرے تیرے منہ تے مارے جان گے تیرے حج تیرے منہ تے مارے جان گے ساریاں عبادتاں ادو قبول ہون گیاں جدوں ماں راضی ہوے گی تیرا باپ راضی ہوے گا صحیح بخاری دی حدیث ہے قبلہ قاری صاحب زمانہ مبارک حضرت داؤد علیہ السلام دا اللہ دے پاک پیغمبر جناب داؤد علیہ السلام دا دور اقدس سے آپ دا زمانہ مبارک آئے میرے نبی دے غلاموں میرے آقا اپنے صحابہ نو خود حدیث سنائی میرے نبی نے واقعہ سنایا میرے آقا فرمایا اے صحابہ دو سہیلیاں نے دو بیبیاں آپس وچ سہیلیاں نے دوانو اللہ نے پتر عطا کیتے بڑی عورت نو بھی اللہ نے پتر دتا ہے نکی نو بھی پتر دتا ہے دونوں بیبیاں روزانہ اپنے گھر دے کم کاج کر کے اپنے گھر دے سارے کم ختم کر کے اپنے پترانو نال لے کے جنگل وچ جاندیاں نے جنگل وچ جا کے اپنے پترانو دونوں بیبیاں ایک سائیڈ تے لٹا دیندیاں نے سارا دن جنگل وچوں درختاں دیاں لکڑیاں جمع کر دیاں نے اپنے جڑا وے محنت کر دیاں نے مزدوری کر دیاں نے شام نو او لکڑیاں فروخت کر دیاں نے لکڑیاں بیچ کے انہاں تو جڑے پیسے مل دے نے انہاں تو گزر بسر کر دیاں نے میرے
نبی دا کلمہ پڑھن والیو بڑی توجہ دے نال سن لا اج تو تھوڑا جہا پڑھ لکھ جائیں آنا ابا تو ساڈے لئی کی کیتا ہے اماں تو ساڈے لئی کی کیتا ہے ظالمہ حیا کریا کر او بے ایمانہ حیا کریا کر حیا کریا کر شرم کریا کر اج تو آنے اماں تو ساڈے لئی کی کیتا ہے ابا تو ساڈے لئی کی کیتا ہے ظالمہ ادھر باپ ہووے جنہیں بچپن اندر تینوں انگلی پھڑ کے چلنا سکھایا اج آنے ابا تو کی کیتا ہے ادھر باپ ہوئے جنہیں بچپن اندر تینوں بازار کھڑ کے تیری ہر خواہش نو پورا کیتا ہے تیری ہر خواہش نو انہیں پورا کیتا ہے تینوں ہر شے لے کے دتی ہے اج آنا ابا تو کی کیتا ہے او تیرا باپ ہوئے جنہیں سارا دل گرمی نہیں ویکھی جنہیں سردیاں نہیں ویکھیاں سارا دن مزدوری کردا رہیا تیرے باپ نے تیرے واسطے پتھر بھی اٹھائے مزدوریاں بھی کیتیاں انہیں کھوتی ریڑا بھی چلایا انہیں فروٹ دیاں ریڑیاں بھی لائیاں انہیں سبزی بھی بیچی انہیں سارا کچھ کیتا تیری پرورش کرن واسطے آج آنا ابا تو ساڈے لئی کیتا کی ہے او حیا کرنی چاہی دیئے شرم ہونی چاہی دیئے تیری ماں ہوئے جنہیں 9 مہینے تے 9 اپنے پیٹ وچ اٹھا کے رکھے آئے جدو تم ماں دے پیٹ اندر سے تیری نانی بول کے تیری ماں نے آندی ہے تی یہ شے کھا لے یہ شے پی لے تیری ماں آندی ہے نا ماں میرے پتر نو میری دھی نو نقصان ہوئے گا ماں میں نہیں کھانی میں شے نہیں پینی انہیں بڑے پرہیز کیتے انہیں بڑا بڑا کچھ برداشت کیتا پھر تیری ماں ہوئے جنہیں موت جیسیاں سختیاں برداشت کر کے تینوں جنم دیتا تیری ولادت ہو گئی تینوں 2 یا 2.5 سال تیری ماں نے دودھ پلایا اج تو آنا ہے اماں تو کی کیتا ہے اور تیری ماں دے ہووے جنہیں لوکاں دے گھراں دے اندر کم بھی کیتے لوکاں دے برتن بھی صاف کیتے اج تو آنا ہے اماں کی کیتا ہے یہ تیری ماں نے کیتا ہے یہ تیرے باپ نے کیتا ہے برحال حدیث پڑھیا ماں اور دونوں بیبیاں ایک دن جنگل وچ گئیاں لکڑیاں کٹھیاں کر رہیاں نے ایک بیڑیا آیا ایک بی بی دا بچہ چکیا بیڑیا لے گیا بیڑیے نے بچہ کھا دیتا ہے ان دونوں بیبیاں آپس میں جگڑ دیاں نے وڈی آندی ہے تیرا پتر بیڑیا لے گیا اے تے میرا پتر ہے چھوٹی آندی ہے نانا تیرا پتر بیڑیا لے گیا اے تے میرا پتر ہے دیکھنا ماں دا پیار دیکھنا ماں دی مامتا ماں کنا پیار کر دیئے میرے نبی دا کلمہ پڑھن والیو فیصلہ چلدا چلدا اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام دی بارگاہ عالیہ چ پہنچیا جو فیصلہ پہنچیا کیس پہنچیا اللہ دے نبی داؤد علیہ السلام دونوں بیبیاں دیاں گلاں سنیا ظاہری طور تے دلائل جڑے نے بڑی بی بی دے مضبوط سن اللہ دے نبی نے بڑی بی بی دے حق وچ فیصلہ دے دیتا ہے میرے نبی دا کلمہ پڑھن والیو حالانکہ اللہ دا نبی جاندا ہے اے بچہ چھوٹی بی بی دا ہے لیکن اللہ دے نبی دنیا نو کچھ بھی کھانا چاہندے سن کچھ دکھانا چاہندے سن فیصلہ بڑی دے حق وچ دیتا ہے چھوٹی روندی ہے میرا پتر میرے تو بچھڑ گیا ہے میرا پتر جدا ہو گیا ہے
اے میرا پتر لے گئی ہے چلدیاں چلدیاں باہر نکلے نے میں صحیح بخاری پڑھیا وا اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام دے صاحبزادے جناب سلیمان علیہ السلام آپ ننی عمر گلی وچ کھیلدے پے نے آندے نے بیبیو میرے پاپا دی باہر گجیاں سو کیوں روندیاں جا رہیاں ہو انہاں نے گل سنائی چھوٹی بی بی آندی ہے جناب سلیمان ایدہ بچہ بیڑیا کھا گیا ہے اے میرا بچہ ہے لیکن تواڈے بابا جان نے فیصلہ ایدے حق وچ کیتا ہے حضرت سلیمان علیہ السلام اللہ دے پاک پیغمبر آپ نے فرمایا اگر تسی آکھو فیصلہ میں کر دیواں حضور تسی کر دیواں فرمایا ایک چھڑی لے کے آؤ ایک چھری لے آندی گئی فرمایا بچہ مینوں دیو میں اس بچے دے دو ٹکڑے کر کے ایک اس بی بی نو دواں گا ایک دوجی نو دیواں گا دونوں چلیاں جاؤ لیکن جڑی بڑی بی بی سی او دے دل تے کوئی بھی اثر نہ ہویا لیکن جدا بچہ ہے ماں دیا چیخاں نکل گئیاں نے ماں رون لگ پئی ہے ماں دا دل نرم گلابوں ہوندا ہے میرے نبی دا کلمہ پڑھن والیو چیخا مار دیے ہاتھ جوڑ دیے آندی اللہ دے پاک پیغمبر اے جناب سلیمان میرا پتر اینو ہی دے دبو لیکن میرے پتر دے ٹکڑے نہ کریا جے میں اے دے کول اپنے پتر نو دوروں بیٹھ کے میں گزارا کر لواں گی پتر دا دیدار کر کے میں زندگی گزار لواں گی لیکن حضور رب دا واسطہ جے میرے پتر دے ٹوٹے نہ کریا جے میرے پتر نو نہ چیریا جے چھری نہ چلایا جے اللہ دے نبی نو پتہ چل گیا اے بچہ اے دائی ہے جناب سلیمان علیہ السلام چھوٹی بی بی نو بچہ دے دیتا ہے لوگو اے ماں دا پیار اے ماں دی محبت اے ماں دی مامتا ہے اس واسطے میں تے گلی گلی جا کے اے ہویا لاوا ماں ورگی دنیا تے ٹھنڈی چھا نہیں ساریاں مل کے کہنا ہے ماں ورگی دنیا تے ٹھنڈی مل کے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھا نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی اونوں پوچھو جس دے سر تے ماں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی چھا نہیں جیڑا جیڑا من دائے ماں دے پیار نو ماں دی مامتا نو مل کے جنہ دی ماں دنیا تو چلی گئی ہے میں دعا کرنا وا اللہ نبی دی ماں دا صدقہ انہاں دیاں قبرانو نور انہاں نور بنائے جنہ دیاں ماں زندہ نے اللہ نبی پاک دی ماں دا صدقہ انہاں نو صحت والی لمبی عمر دے وے اپنی اپنی ماں دا پیار یاد کر کے سارے کہہ لو ماں ورگی دنیا تے ٹھنڈی چھا نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی اونوں پوچھو جس دے سر تے ماں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی جنہاں نے ماں باپ نو ناراض کیتا اس دنیا تے بھی رب سزا دیندا ہے آخرت اندر بھی سزا دے گا انہاں تے رب رسول ناراض ہے اور میرے نبی دی حدیث ہے میرے آقا فرمایا ہر گناہ دا بدلہ ہر گناہ دی سزا آخرت وچ ملے گی
لیکن ماں باپ دا جڑا نافرمان ہوے وہ اونی دیر انہوں موت نہیں آئے گی جدوں تک رب اس دنیا تے انہوں سزا نہیں دے گا. لیکن جنہ ماں باپ نو راضی کیتا، جنہ ماں دی خدمت کیتی، باپ دی خدمت کیتی، پھر رب انہاں نو اجر کنا عطا کردا ہے. تسی سبحان اللہ آکھو تے میں اللہ دا قرآن پڑھ دواں. اچھا بولو سبحان اللہ. اللہ دے پیارے کلیم حضرت موسیٰ علیہ السلام دا ایک امتی ہے، انہیں ایک گائے رکھی ہوئی سی. وہ گائے نے ایک بچی دیتی، ایک بچی دیتی. وہ اللہ دا ولی سی، بڑا برگزیدہ رب دا بندہ سی، بڑا نیک اللہ دا بندہ سی. تے جدوں اللہ والیاں دا وقت اخیر آوے تے رب دے ولیاں نو پتہ چل جاندا ہے. رب دے ولی جان دے نے سارا کچھ، ہر شے دا اللہ علم عطا کیتا ہوندا ہے. حضرت جناب موسیٰ علیہ السلام دا امتی انہاں دا وقت اخیر آ گیا. جدوں آخری ویلا آیا نا تے انہاں نے او بچی جیڑی سی بڑی خوبصورت گائے، بڑی خوبصورت او بچی سی، بڑی خوبصورت او گاں دی بچی سی، گولڈن کلر سی او دا، بڑی پیاری سی. انہوں جنگل وچ کھڑیا تے اللہ دا ولی اپنے رب نال گلاں کرن لگ پیا. عرض کرتے نے میرے مالک و مولا، میرا وقت اخیر آ گیا ہے تے میری بیوی کلی ہے تے میرا ایک بچہ ہے تے وہ ہلاں چھوٹا ہے تے میری بیوی اپنے بچے نو دودھ بھی پلان دی ہے، دا دیکھ بھال بھی کر دی ہے. بچے دے نال او دیکھنو اے بچی سانبھی نہیں جائے گی. تے یا اللہ میں تیری بارگاہ چ عرض کرنا، میں تیری بارگاہ چ حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، جناب اسحاق، جناب یعقوب علیہ السلام، انہاں ولیاں دے وسیلے نال تیری بارگاہ چ دعا کرنا. یا اللہ میں اے بچی تیری بارگاہ چ امانت رکھ رہا، تے میں تیری بارگاہ چ عرض کرنا تینوں انہاں اپنے نبیاں دا واسطہ جدوں میرا پتر جوان ہو جائے تے اے امانت میرے پتر نو واپس دے دینا. اللہ دے ولی نے جنگل وچ بچی نو چھڈیا، آپ چلے گئے. چند دن گزرے، وصال ہو گیا. او عورت انہاں دی جیڑی بیوی سی اپنے بچے دی دیکھ بھال کر رہی ہے. وقت گزریا، بچہ لڑک پن وچ آیا، جوان ہویا. بچہ جدو جوان ہویا انہوں نے سوم و صلات دا اہتمام بھی شروع کر دیتا. ولیاں دے پتر بھی پھر ولی ہوندے نے نا، جڑے ولایت دی گود وچ پلے ہون، اے تواڈے سامنے موجود نے، زیارت کر رہے ہو. جڑے ولی دی گود وچ پلیا ہوئے او بھی ولی ہوندا ہے. میرے نبی دے غلاموں، نوجوان اپنی رات نو تینہ حصیاں تے تقسیم کیتا ہے. رات دا پہلا حصہ ماں دی خدمت کردا ہے، دوسرا حصہ سو جاندا ہے، تیسرا حصہ رات دا اٹھ کے اللہ دی عبادت کردا ہے. اللہ ساڑھے نوجوانوں میں، ساڑھے بزرگانوں میں، منوں تے توانوں میں ایسی پرہیزگاری والی باعمل زندگی عطا فرمائے. راتانوں اٹھ کے اللہ دی عبادت کرن دی توفیق عطا فرمائے. پہلا حصہ ماں نو دباندا ہے، ماں دے پیر کٹدا ہے. دوسرا حصہ سو جاندا ہے، پچھلا پیر ہوندا ہے، اٹھ کے اللہ دی عبادت کردا ہے. دن ہو جاندا ہے، صبح ہوندی ہے، کم تے جاندا ہے، مزدوری کردا ہے. او تو جڑے پیسے ملدے نے او دے وی 3 حصے کردا ہے. ایک حصے دا گھر دا راشن لے کے آندا وے، سودے لے کے آندا ہے. دوسرا حصہ ماں دی تلی تے رکھ دیندا ہے، ماں نو دے دیندا ہے. اور اپنی کمائی دا تیسرا حصہ اللہ دی راہ تے خرچ کردا ہے. میرے نبی دا کلمہ پڑھن والیو، او دی ماں نو ایک دن یاد آیا، اپنے پتر نو بلایا. آندی پترا جی اماں جی حکم ہوے
فرمایا مینوں یاد آیا ہے تیرے بابا جان اپنے وصال تو پہلا اللہ دی بارگاہ دے اندر رب دی رحمت دے خزانے اندر تیرے لئی ایک امانت چھوڑی سی جا جنگل وچ جا کے اپنی امانت لے آ اماں جی کی امانت ہے فرمایا تیرے باپ نے تیرے لئی ایک گاں دی بچی چھڈی سی جا جنگل وچ جا کے آکھی مالکا میں حضرت ابراہیم علیہ السلام جناب اسماعیل علیہ السلام حضرت اسحاق علیہ السلام جناب یعقوب علیہ السلام انہاں ولیاں دا صدقہ دینا انہاں ولیاں دا واسطہ دے کے عد کرنا وا جڑی میرے بال صاحب تیری بارگاہ جا امانت چھڈی سی اللہ یو امانت واپس دے دے ہلا نوجوان دعا منگی ہے اکھاں بند سر اکھاں کھولیاں گولڈن کلر دی بڑی خوبصورت گائے انہیں سامنے آ کے کھڑی ہو گئی ہے انہیں رسی پکڑی ہوئی ہے گاں دے گلے وچ رسی پائی لے کے پیدل چل پیا گاں نو اللہ نے اس بچی نو اس گائے نو اللہ نے قوت گویائی دتی ہے گاں گلاں کرن لگ پئی ہے آندی نوجواناں کیسا انسان ہے آپ بھی پیدل چل رہے ہیں میں بھی پیدل چل رہی ہوں آ جا میرے اتے سوار ہو جا میں تینوں اپنے اتے سوار کر کے لے جانی ہاں نوجوان آندا ہے اے گائے نانا میں تیرے اتے سوار نہیں ہونا انہیں آکھیا وجہ کی ہے آندا جدوں گھروں چلیا سا میری ماں نے رسی دے کے آکھیا سی پتر رسی گلے وچ پا کے نال پیدل چل کے آئی میری ماں نے تیرے تے بہن تو منع کیتا سی اس واسطے ایک میں اپنے پروردگار دا آکھیا نہیں موڑ سکدا ایک اپنی ماں دا آکھیا نہیں موڑ سکدا نوجوان لے کے گھر آیا میں گل مقاواں جدوں گھر آیا چند دن گزر گئے ماں آندی ہے پترا اللہ نے اس گائے وچوں سانو رزق دینا ہے گھر دے حالات مندے نے جا منڈی اندر اس گائے نو بیچ کے اے تو جڑے پیسے ملن گے لے آ لیکن 3 دینار تو کم وچ نہ بیچی لیکن جدوں بیپاری دے نال سودا ہو جائے گا میرے نال آ کے مشورہ کر لیں پھر گائے دئی آندا اماں ٹھیک ہے رب کائنات نے نوجوان دا امتحان لین لئی ایک فرشتے نو انسانی شکل وچ ٹوریا ہے او فرشتہ انسان دی شکل وچ بیپاری بن کے آیا آندا نوجوانا گائے بیچنیاں اے بیچنی ہے اے کنے دی بیچنیاں اے 3 دینار دی بیچنی ہے او فرشتہ انسانی شکل وچ جڑا آیا آندا لے پھڑ 3 دینار گاں مینوں دے دے آندا سودا تے ہو گیا لیکن ماں نال مشورہ کر کے آواں گا پھر گائے دماں گا آندا ماں نال مشورہ کی کرنا ہی 3 دی بجائے 6 دینار لے لے ماں نو پوچھن تو بغیر گائے دے دے نوجوان آندا اے اللہ دے بندے تو 6 دینار آنا ہے 6 دی بجائے ایک ترازو لال ایک پلڑے اندر گاں نو رکھ لے دوسرے پلڑے اندر گاں دے وزن دے برابر قیمت رکھ کے منو دے دمے گا میں گاں اپنی ماں دے مشورے تو بغیر پھر بھی نہیں دینی گھر کے آئے ماں نال مشورہ کیتا ماں نے آکھیا ٹھیک ہے بیٹا 6 دینار اندر گاں بیچ دے لیکن پھر جدوں فیصلہ ہو جائے تو سودا ہو جائے ایک دفعہ پھر میرے نال مشورہ کر لئی میں جلدی نال گل مکا رہا نوجوان کے آئے اوہی اللہ دا فرشتہ انسانی شکل وچ آیا میں تفسیر خازن تو پڑھیا ماں میرے نبی دا کلمہ پڑھن والیو او فرشتہ بول کے آندا حامی نوجوان ہو گیا ماں نال مشورہ اے ہو
گیا ہے 6 دینار لیکن ماں نال مشورہ کرانگا فرشتہ بول گیا آندا 6 دی بجائے 12 لے لے لیکن ماں نو پوچھن تو بغیر گائے دے دے او نوجوان آندا اے اللہ دے بندے 12 دینار نہیں 12 لاکھ بھی دمیں گا ماں دو پوچھن تو بغیر گائے نہیں دماں گا گھر گیا ہے ماں مسکرا پئی ہے آندھی ہے پترا پتہ ہی میں تینوں بار بار کیوں ٹورنی پئی سا ہاں میں تینوں نتارا کر کے بکھاما او جیڑا بیپاری تینوں کدے 3 دینار دیندا ہے کدے 6 دیندا ہے کدے 12 دیندا ہے او کوئی انسان نہیں اللہ دا فرشتہ ہے تیرا امتحان لینا آیا ہن جدوں ملاقات ہووے گاں بیچنی نہیں بلکہ اونا کولو پوچھنا ہے حضور اینا دسو میں گاں بیچا یا نہ بیچا نوجوان واپس گیا ہے آندا بابیو منو پتہ چل گیا ہے تسی کون ہو اے کون چل تینوں پتہ چل گیا ہے پھر میں تینوں دس دینا اے گائے بیچنی نہیں ان قریب تیرے کول ایک قافلہ آئے گا کچھ لوگ آن گے ایک قافلہ تیری بار تیرے کول آئے گا تیرے کولو گان دے وزن دے برابر منہ منگی قیمت دے کے گائے خریدن گے بڑیاں برکتیں ہون گیاں او تل اللہ دے نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام دی امت دا ایک بندہ ہے جنہوں اللہ نے بڑا مال دیتا ہے او دے بھتیجے نے انہوں قتل کر دیتا ہے خود ہی مدعی بن گیا نال دی بستی دے لوکاں تے الزام لگا دیتا میرے چاچے نو اینا مارے آئے لوکاں آکھیا فیصلہ اللہ دے نبی کو لو کروائیے جناب موسیٰ علیہ السلام دی بارگاہ چ گئے اللہ دی بارگاہ چ وحی آئی جبریل آئے اے پیارے کلیم رب فرماندا ہے اینا لوکاں نو آکھو ایک گائے ذبح کر اور دی گوشتا ایک ٹکڑا لے کے اس بندے دی میت دے اتے لال اے زندہ ہو جائے گا زندہ بھی ہوئے گا اٹھ کے اپنے مقتول دی خبر بھی دوے گا بنی اسرائیل دے لوکاں نے آکھیا یا نبی اللہ او دیاں صفتاں کنج دیاں یون گاندا رنگ کنج دا ہوے اللہ نے فرمایا پیارے کلیم اگر سوال کر دینے انج تے انجی صحیح انج دا کلر ہووے انج دا رنگ ہووے اے صفتاں یون او ساریاں نشانیاں اوہی رب نے دسیاں جڑیاں نوجوان دی گاں وچ پائیاں جاندیاں سارے لوگ کٹھے ہو کے اس نوجوان کول گئے منہ منگی قیمت دتی ہے گاں دے وزن دے برابر پیسے تول کے اس نوجوان نو دتے نے اللہ نے انیاں برکتاں دتیاں نے بجا کیے اس نوجوان نے اپنی ماں دی خدمت کیتی ہے ماں دی فرما برداری کیتی ہے اور دی ماں راضی ہوئی ہے اللہ نے بے شمار برکتاں عطا کر دتیاں میرا وجدان میری محبت آندی ہے اس نوجوان نو جدوں بھی پوچھیا جاندا دس برکتاں اللہ نے کیویں دتیاں نے تے بول کے اے ہوئی آندا ہونا جدا ترجمہ میں اپنی زبان وچ کراں انج کہہ سکنا آندا ہوے گا تپاں دا نی ڈر مینوں چھاواں میرے نال نے تپاں دا نی ڈر مینوں چھاواں میرے نال نے او لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں چاند بھائی بار بار باروں میسج کیتے کال بھی کیتی علامہ صاحب شعر ضرور پڑھنا ہے انہاں دوستاں بھی آکھیا تسی بھی سارے جدی جدی ماں دی دعا نال مل کے آکھے گا لوکو میری ماں دیاں دعاواں
میرے نال نے لوگوں میری ماں دیاں دعاواں عزیزان گرامی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ تعالیٰ ماں باپ دے فرما بردار نوں انج برکتاں عطا فرماندا ہے اج میرے تیرے والدین زندہ نے سانو قدر کوئی نہیں اسی نافرمان ہو چکے ہیں ماں باپ دے ہر جگہ تے اے موضوع بیان کرن دا مقصد یہ ہوندا ہے کہ اج اولاداں جدو دین تو دور ہویاں تے انہاں نوں پتہ نہیں کہ ماں باپ دی قدر کی ہے ماں باپ دا ادب کیویں کرنا ہے احترام کیویں کرنا ہے اج ماں باپ نوں گالاں کڈن پتر تے تیاں ماں باپ دی نافرمانی کرن بے ادبی کرن میری وجہ اے وے کہ اساں پتراں نوں اپنیاں اولاداں نوں دین نہیں سکھایا اساں انہاں نوں دین تو دور کر دتا جدوں آپ مسجد چ نہیں ہونا پتر نے کیویں ہونا پھر جا کے قاری صاحب نوں آکھیا قاری صاحب یہ نماز پڑھن نہیں ہوندا اینوں آکھیا کرو قاری صاحب بھاویں لاکھ دفعہ کہہ لین انہیں نہیں ہونا جدوں تسی نماز نہیں پڑھی گھر وچ ماں نماز نہیں پڑھدی تے دھی نے کیویں پڑھنی باپ مسجد وچ نہیں آ رہا تو پترا کیویں ہونا ہے تو انگلی پھاڑ کے بچپن وچ اینوں نال لے کے 5 ویلے آیا کر جدوں نوں اے دے تے نماز فرض ہوے گی اینوں عادت پہ جائے گی نماز پڑھن دی اے پکا نمازی بن جائے گا ماواں گھراں وچ جیڑا وے او مصلا پا کے 5 ویلے رب دی بارگاہ وچ جھک جان جدوں تیاں ویکھن گیاں تے ماں نوں ویکھ کے دھی وی نمازی بن جائے اے ضرورت ہے انہاں نوں دین سکھان دی پھر انہاں نوں ماں باپ دی قدر بھی آئے گی انہاں کولوں پوچھو جنہاں تے دنیا تو چلے گئے جنہاں دی ماں چلی گئی جنہاں دا باپ چلا گیا انہاں کولوں ذرا پوچھو تے صحیح تو باپ دا سایہ اٹھ جائے تے پتراں واسطے زندگی کتنی اوکھی ہو جاندی جدوں ماں چلی جائے اولاد واسطے زندگی گزارنا کیویں مشکل ہو جاندا ہے یہ انہاں کولوں پوچھو میں تقریباً کافی دن تو مینوں بار بار یہ دوست کہہ رہے سن کال کر کے بار بار اور چاند بھائی میرے بڑے پیار کرن والے نے وہ بھی کہہ رہے سن کہ یہ گل ضرور سنایا جے کیونکہ جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں انہاں لوکاں نوں قدر ہوندی ہے کہ ماں باپ جدو چلے جان تو پتر ماں دی قبر تے جا کے بھی روندے نے باپ دی قبر نوں چم کے بھی روندے نے ساڈے زندہ نے اسی آنے زندہ نے کوئی نہیں لیکن جدو ٹر جان تے آنے کاش آج ماں باپ زندہ ہوندے تے اسی انہاں دی خدمت کر دے لیکن وہ ویلا ہاتھ ہونا نہیں میں آخری گل کراں تے گل مکاواں میں نہ کائنات والیو اگر ماں دی قدر پوچھنی جے مدینے والے نبی کولوں پوچھو اگر ماں دی قدر پوچھنی جے اللہ دے حبیب کولوں پوچھو میرے نبی دا کلمہ پڑھن والیو میرے آقا دی والدہ میرے نبی پاک دی ظاہری حیات مبارکہ میرے نبی دی ظاہری عمر شریف اللہ 6 یا 8 سال میرے آقا اپنی امی جان سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نیرہ منورہ سیدہ آمینہ سلام اللہ علیہ دنال میرے آقا نانکے گئے اپنے بابا دے مزار تے گئے اور تو واپس آ رہے نے مکہ المکرمہ آ رہے نے رستے دے اندر ابوادہ مقام آیا مقام ابواد میرے آقا دی والدہ دی طبیعت نساز ہو گئی بخار ہو گیا طبیعت خراب ہوئی میرے آقا دی امی سواری تو تھلے آ گئیاں میرے آقا دی ننی جی گود میرے آقا دی والدہ دا سر انور میرے آقا دی ماں جان سیدہ آمینہ سیدہ ام ایمن نو کول بلایا فرمایا ام ایمن جی سیدہ حکم ہوئے فرمایا ام ایمن ہر باقی نے فنا ہو جانا ہے ہر زندہ نے مر جانا ہے ہر نئی شے نے پرانی ہو جانا ہے جیڑا دنیا تے آیا ہے انہیں دنیا تو چلیاں جانا ہے اے ام ایمن
اج میرا بھی وقت اخیر آ گیا میں بھی دنیا تو جا رہی ہوں اے ام ایمن میرے لال دا خیال رکھنا ہی میرے سونے دا دھیان رکھنا ہی میرے لال نو ماں دی کمی محسوس نہ ہوندا وی ماں نو یاد کر کے روئے گا میں ایمن میرے لال نو سینے لائی باپ نو یاد کر کے روئے گا انو پیار کرنا ہی سیدہ کنج دیاں گلاں کر دیاں ہو فرمایا نا ام ایمن منو پتہ ہے میں جا رہی ہوں لیکن میرے لال دا خیال رکھنا ہی انو ماں دا پیار دینا ہی انو سینے دے نال لانا ہی سیدہ ام ایمن آدیاں نے سیدہ جدیاں گلاں نہ کرو اللہ تانوں صحت عطا فرمائے جنہ آکھو فرمایا نا ام ایمن میں جا رہی ہوں لیکن گل یاد رکھی میں دنیا تو چلی جاواں گی میرا ذکر ہمیشہ زندہ رہے گا سیدہ یو کہ میں فرمایا اس واسطے اس کائنات نو انہاں شانہ والا عظمت والا انہیں کمالات والا اے پتر دے کے جا رہی ہوں جنی دیر دی کہ میرے پتر دا ذکر زندہ رہے گا نال دی اماں دا ذکر بھی زندہ رہے گا میرے نبی دی ماں دا بھی سال ہو گیا گل مقامہ میرے نبی دا کلمہ پڑھن والی ہو آج پتران دیاں اکھاں دے سامنے تیاں دیاں اکھاں دے سامنے جو باپ دا بھی سال ہو جائے ماں دی روح نکل جائے ماں ہسپتال وچ ہوئے پتر باہر دے ملک ہوئے انہوں فون جائے تیری ماں بیمار ہے تیرا بابا بیمار ہو گیا ہسپتال وچ پتر کم چھڑ کے آ جاندے نے کاروبار چھڑ کے آ جاندے نے ماں دی تیمارداری کر دے نے بابے دا خیال رکھ دے نے اوے اونا تیاں کولوں پوچھو جڑیاں شادی شدہ ہو میں جدوں خبر جائے ماں بیمار ہے انہوں اولاد پھول جاندی ہے گھر بار پھول جاندا ہے سارا کچھ چھڑ کے آ جاندیاں نے میرے نبی دا کلمہ پڑھن والی ہو جدوں تیاں دیاں اکھاں دے سامنے ماں دی روح پرواز کر جائے تو پتراں دیاں اکھاں دے سامنے ماں دنیا چھڑ کے چلی جائے پتر روندے نے تیاں دیاں چیخاں نکل جاندیاں نے دیواراں نال لگ کے روندیاں نے او سکے ویراں اگے بھی تیاں دے اچھی نہیں بول دیاں آندیاں نے ویر نو غصہ آئے گا اج ماں کوئی نہیں اج سر تے باپ کوئی نہیں یا ویر نو دابا مارن گے اج ویر غصہ کرے گا میں کی کراں گی میرے نبی دا کلمہ پڑھن والیو غور تے کرو اج دیناں دیاں ماواں چلیاں گئیاں اپنی ماں دی قبر نو ذہن وچ لیا کے یا درد دل لے کے سنیا جائے تسی ماں دی قبر تے جاندے ہو چیخاں نکل جاندیاں نے ماں دی قبر نو چم دے ہو جبے مار کے روندے ہو ماں کیوں چھڑ کے چلی گئی ہے اماں ساڈی زندگی اوکھی ہو گئی ہے ساڈی زندگی ادھوری ہو گئی ہے تیرے پتراں دیاں چیخاں نکل دیاں نے میرے نبی دا کلمہ پڑھن والیو اے تے تو تے میں ماں جنہاں دیاں ماواں چلیاں گئیاں نے اے تے انہاں دی حالت ہے ذرا غور کرو جدوں میرے نبی دی ماں دنیا تو گئی ہوئے گی میرے نبی دی ماں دا بھی سال ہویا ہوئے گا میرے آقا کیویں روئے ہونگے میرے نبی دے کیویں آنسو نکلے ہونگے کائنات والی ہو میرے نبی دے بابا جان دا وصال تے پہلے ہی ہو گیا آج ماں بھی چھڑ کے چلی گئی ہے میرے آقا تے کی گزری ہوئے گی میاں صاحب فرماندے نے او باپ مرے سروں سایہ اٹھے دا
تے ویر مرے کنڈ خالی او ماما باج محمد بخشا ماما باج محمد بخشا آج کون کرے رکھوالی میرے نبی نے ماں نو دفن کیتا ننے ننے ہتھاں دے نال سیدہ ام ایمن دے نال رکھے ماں دی قبر بنائی ہے میرے نبی سیدہ ام ایمن دے نال مکے جا رہے نے میرے نبی جا رہے نے محدثین نے لکھیا ہے علماء فرما دے نے دور تیک جتھوں تیک میرے آقا دی نظر ماں دے ماں دی قبر دے پیندی رہی میرے آقا پچھے مڑ مڑ کے ماں دی قبر کو بیٹھ کے میرے نبی روندے نے میرے نبی دی آنسو نکل دے نے اس واسطے اسی دیانے عظمتاں کی سنا ماں دیا تقریر ختم ہو گئی ہے سارے آخر تے مل کے میرے نال محبت نال کہہ لو عظمتاں کی سنا ماں دیا تار دیندیا نے دعا ماں دیا تار دیندیا نے دعا اور رو پے پیارے محمد مصطفیٰ رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا ماں دیا یاد جد آیا وفا ماں دیا اتار دیندیا نے دعا اللہ تعالیٰ میری تواڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے جنہاں دے والدین زندہ نے اللہ صحت والی لمبی عمر عطا فرمائے جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ حضور دے والدین دا صدقہ انہاں دیاں قبراں نوں بکائے نور بنائے اور اپنے اپنے والدین دا ادب و احترام کرن دی رب توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ